میاں محمد بخش عارف کھڑی رحمۃ اللہ علیہ، انہاں نے حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم آپ دی شان اقدس دے وچ پنجابی زبان دے وچ بہت خوبصورت شعر لکھے، جیہڑے میں سنا رہیا دوستاں نوں۔ انہاں نوں لائک کرنا نہیں بھلنا، اور اگر اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر کے بیل گھنٹی نوں نال دبا لینا ہے۔ انشاءاللہ بڑے خوبصورت شعر صوفیاء دے نیکسٹ ٹائم تہاڈی خدمت وچ پیش کراں گے۔ تو میاں صاحب فرماندے نے، جے لکھ واری عطر گلابوں، جے لکھ واری عطر گلابوں، دھوئیے نت زباناں، نام انہاں دے لائق ناہیں، کی کلمے دا کانا۔ واہ کریم امت دا والی، مہر شفاعت کردا۔ جبرائیل جیہے جس چاکر، نبیاں دا سرکردہ۔ او محبوب حبیب ربانہ، حامی روز حشر دا۔ آپ یتیم یتیماں تائیں، ہتھ سرے پر تردا۔ سبھو نور اوسے دے نورو، سبھو نور اوسے دے نورو، اس دا نور حضورو، اس نوں تخت عرش دا ملیا، موسیٰ نوں کوہ طورو، اس نوں تخت عرش دا ملیا، موسیٰ نوں کوہ طورو۔ لولاک لما خلقت الکون، لولاک لما خلقت الکون، آیا شان انہاں دے، جن انسان غلام فرشتے دوئے جہان انہاں دے۔ حدیث قدسی، اللہ فرماندا ہے، محبوب، اگر میں تینوں نہ بناندا تے میں اپنا آپ وی ظاہر نہ کرواندا۔ انج دا ترجمہ حضور فرمایا۔ اور حضور دا نور سب توں پہلا اللہ نے خلق فرمایا۔ میاں صاحب فرماندے نیں، نور محمد روشن نور محمد روشن آہا، آدم جدوں نہ ہویا۔ اول آخر دوئے پاسے اوہ مل کھلویا۔ اول آخر دوئے پاسے اوہ مل کھلویا۔